بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد میرے بھائیو ساتھیو بزرگو، اللہ سے دعا ہے اللہ میرا آنا اور آپ کا آنا اپنی رضا لی قبول کر کے میرے اور تھوڑے لی ذریعہ نجات دا سبب بنائے. سامعین محترم، اللہ پاک نے قرآن مجید کے اندر فرمایا ہے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ، اگر کسی کو بھی اپنی جان تے ظلم ہو جائے، گناہ کر لے، اپنی جان تے زیادتی کر لے، اگر وہ انسان اپنا گناہ اپنی جان تے ظلم کرنا، اللہ پاک فرما رہے نے میرے کو لے کے آ جائے اور اس گناہ دے اوپر استغفار کرے، میرے کو معافی منگے. آن صبح آ کے مینوں راضی کرن دی کوشش کرے، محنت کرے، تو میں اپنے بندے نوں معافی کر دیا گا اور ان دا آنے دی قدر بھی کراں گا. میری صفت ہے معاف کرنا. میرے بھائیو، ہر انسان گناہگار خطاکار ہے. انسان کو اپنی زندگی کا کوئی علم نہیں کہ کس موڑ تے ختم ہو جائے، کہڑی شام نو موت آ جائے. تو میں اپیل کرنا ہاں اللہ دی رضا لی تھونو ترلا اور منت کرنا، اللہ میرے سمیت سب نو اپنے غصے رب نو ہر وقت منان دی توفیق عطا فرمائے. اللہ دا گنہگار بندہ جدو مالک اپنے نو منان دی کوشش کردا ہے، اللہ پاکوں دے گناہ بھی معاف کردے نے اور اندے تے بڑا ہی راضی ہوندے نے، خوش ہوندے نے اپنے بندے تے، گنہگار تے. معافی منگنا کوئی عیب نہیں، کوئی طنز نہیں، اپنے خالق کول منگنی ہے. بیمار ہوئے تے ڈاکٹراں دے ترلے کرنا ہے، تنگ دست ہوئے تے پیراں فقیراں کو تعویذ جا کے لے کے منتاں کرنا ہے. اگر یہی منت، یہی ترلا، یہی کوشش، اگر دو رکعت نماز ادا کر کے با وضو ہو کے اپنے مالک دے سامنے آ جائے، خالق دے سامنے آ جائے، او میرا تیرا الہ ہے، خالق ہے، رازق ہے، مشکل کشا ہے، او میں نو تن معافی کر دے، بے اولادا اولاد منگے تے اولاد بھی دے دے، بے روزگارا روزگار منگے روزگار بھی دے دے، نل گناہ بھی معاف کر دے. کتھے جان دی ضرورت نہیں، جس الہ نے پیدا کیتا ہے اندھی کنڈی کھٹکائی کر، اندھو صد ماریا کر. کسے پیر کل، فقیر کل، موئے کل، زندہ کل جان دی ضرورت ہی نہیں. آ توجہ فرماؤ، ٹائم دی بڑی قلت ہے. میں دعا کرنا اللہ ہر مسلمان نو آئے مہمان دی قدر کرنے دی توفیق عطا فرمائے. اللہ اکبر. میرا اور تھوڑا باپ، رب دا پیغمبر، رب دا نبی، اللہ نے جنت دے دیتی، گناہ ہو گیا، اپنی جان تے ظلم کر لیا، اللہ نے جنت لے لی، زمین تے بھیج دیتا آدم نو بھی تے حوا نو بھی. میرے بھائیو، پہلے ہی گناہ ہویا نبی آدم کول، ہن پتا کو نہیں رب نو منانا کیویں، علم نہیں کہ اللہ نال صلح کیویں ہوئے، رنگ کوئی نہیں، ڈنگ کوئی نہیں، طریقہ کوئی نہیں.
پریشان بڑا ہے نبی آدم تیرا میرا باپ. اللہ نے جنت دس لباس بھی چھین لیا جنت تو ہی محروم کر دیتا. رب دا پیار دیکھ اپنے بندے نال کنا ہے. آدم پریشان ہے رب دا نبی ہو کے انداز نہیں رنگ نہیں ڈنگ نہیں کہ دوبارہ جنت کیویں ملے رب کیویں راضی ہوئے صلح کیویں ہوئے. رب نو اپنے بندے نال پیار بھی اتنا ہے کہ رب نے انداز بھی دے دیتا. پہلا بار آ سن رب دا قرآن. اللہ نے اپنے آدم نو انداز دیتا ہے رنگ دیتا ہے ڈھنگ دیتا ہے. آدم پریشان کیوں ہے؟ اے چند کلمے تیرا رب تینوں سکھاندا یہ پڑھی جا تے صلح ہو جائے گی. اللہ پاک فرماتے ہیں فتلقا آدم من ربہ کلمات فتاب علیہ انہ ہو التواب الرحیم. اللہ پاک نے چند کلمے چند باتاں چند انداز نا اپنے نبی آدم نو دیتے ہو تم دیتے خیون مسلمانوں میرے بھائیوں تے میرے بزرگوں تے ساتھیوں انداز او یاد کرو نا جس انداز نرسا رب راضی ہو جائے نا اندی زندگی بنا لا کہ تیرا کاروبار ٹھپ تے رب کاروبار چلا دے وے نا انج دا رنگ بنا انج دا ڈنگ بنا نہیں کسے پیر کو جان دی ضرورت نہیں تعویز لہن دی ضرورت تعویز فروش مولویاں کول ٹھگا پیراں فقیراں کول امام دے لٹیریاں کول چوراں کول جان دی ضرورت نہیں ہوئے گی جے رب دے قرآن کول انداز لیں گا نبی پاک دی زندگی کول انداز لویں گا. جڑا مولوی توں تعویز لکھ کے دے وے سمجھا کر میرے مال دا بھی چور ہے میرے ایمان دا بھی چور ہے. او مولوی اہل حدیث ہوئے تب بھی چور ہے او مولوی سنی ہوئے تب بھی ٹھگ تے چور ہے نا. انج دے چوراں کولو لٹیریاں کولو بچنا ہے تے اللہ پاک دے قرآن دا ترجمہ پڑھنا ہے. اور تیرا میرا باپ دکھی ہے تیرا میرا باپ پریشان ہے روندا پھردا ہے اللہ نو منتا کردا پھردا ہے نا تے تیرے میرے رب نو تیرے میرے باپ نو سونے رب کریم نے انداز دیتا ہے. انداز بھی قرآن دے اندر ہی بیان فرمایا ہے نا. انداز کی ہے فتلقا آدم من ربہ کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم. اللہ پاک نے انداز دیتا ہے نا انداز مل گیا نبی آدم نو. اللہ کی جملے دیتے اپنے آپ نو صلح کران لے کی رنگ دیتا ہے رنگ اللہ کی دیتا ہے نا اٹھواں پارائی. اللہ پاک آ گیا او میرے آدم پڑھ ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین. اللہ اکبر. آدم تے آدم دی بیوی میری تیری ماں سیدہ حوا علیہ السلام نا اے دونوں میاں بیوی ہائے ہائے بیٹھ گئے نا. تیرا ماں باپ کٹھے ہو کے بہ گئے اپنے رب نو منت کر دینے نا آدھے نے کہندے کینے اللہ اے ساڈے اللہ اے ساڈے الہ پروردگار مولا اسی اپنے جان تے ظلم کر لے آئے اللہ سانو معاف کر دے ساڈے تے رحمت دے دروازے کھول دے. اللہ سانو معاف نہ کیتا تیرا آدم بھی نقصان پا جائے گا تے میری بیوی حوا بھی نقصان پا جائے گی. اور دندی دے رہنے والے
رب نے معافی کیتا ہے رب نے قدر بھی کیتی ہے او کون الہے اون دے کول معافیاں منگیے تے معافی کر دیندا ہے تے مول وی پا دیندا ہے آؤ رب اللہ اے اللہ دوسرا معافی منگنا کوئی عیب نہیں ہے معافی منگنا کوئی تانا تے طنز نہیں ہے منگنی کنے کولو اللہ کولو کنے کولو اللہ کول معافیاں منگیا کر چل دے پھر دے پڑیا کر ربنا ظلمنا انفسنا دے کدی کری اکھاں وچوں آن سو آ جان ایک ہور گنہگار دا سبق غور نوٹ کر کے جاویں اور رب کعبہ دی قسم جڑا بندہ رب کول معافی منگ رہا ہوئے تے اکھاں وچوں آن سو آ جان قسم مینوں اللہ دی اے اوندے تے اللہ دی رحمت میرے تے اللہ دا فضل ہے میرے تے اللہ دا کرم ہے جڑا سجدہ بھی کرے تے آنسو بھی نہ آن معافی بھی منگے آنسو نہ آن سمجھے کہ دل میرا پتھر ہے میرے کھندر حیا نہیں او کرنٹ نہیں جڑا مومن دا کرنٹ ہوندا ہے جو رب دے بندے اندر کرنٹ ہوندا ہے او کرنٹ نہیں تے رو رو کے رب نو منایا کرنا یارو زندگی دا کوئی پتہ نہیں ہے نا کیڑے موڑ تے موت آ جاوے نا رسے رب نو منان دی کوشش کیتا کرنا آدم منا لیا دوسرا نبی ہے نا اے بھی رو کے حضرت نو ساڑھے 900 سال نا اللہ دی توحید سنائیے توحید سنا دیا سنا دیا نال کی آدھے نے قل لا اسألکم علیہ اجرا الگو میں توحید سنا دے روپیے تے تواڈے کولوں نہیں منگدا پیا او جویں اجر وا چل گئے 20 دیو 30 دیو تے تا توحید سناواں گے رب دے نبیاں دا اے مشن نہیں ہوندا سی نبی مارا بھی کھا رہے آئے نالے نبی کہندا ہے او تواڈے کول روٹی تے میں نہیں منگدا پیا میں کپڑا جُتی تے نہیں منگدا پیا میں تواڈے کول درم و دینار دا سوال تے نہیں کر رہا اللہ اکبر لوگوں نے ماریا پیٹیا زیادتیاں کیتیاں نے اے نبی ہون دے باوجود بھی ایک دن اللہ دے سامنے ترلا کردا ہے پتر مشرک ہے ان دی اپیل چ کیتی ہے مولا اپیل بھی قبول نہیں کیتی ہے نا آواز کی آئی ہے اے میرے نو جس بات دا علم نہ ہوئے انج دے اللہ نو سوال نہیں کیتی دے نو پیغمبر رون لگ پیا اکھاں وچوں آنسو آ گئے ہائے میں کیڑی غلطی کر بیٹھا وا تے رو کے رب دا نو نبی کی آندا ہے قال ربی انی اعوذ بکا ان اسالک ما لیس لک بھی علم اے اللہ میں پناہ منگنا وا جو میں سوال کیتا ہے او دی معافی منگنا وا جندا علم نہیں ہوئے گا تیرے نو نو ایندا تیرا نو سوال نہیں کرے گا اور راجن پوریو میرے دوستو تے بھائیو تے جماعتیو اگے قرآن تے غور کرے آجے نالے نو پیغمبر رو کے آمد و اللہ تغفرنی رو کے رب نو منایا کر آنسو بہا کے رسے رب نو منایا کرنا نو نبی آمد و اللہ تغفر لی و ترغمنی اکم من الخاسری بس بس نا غور کریا جے غور کریا جے 950 سال تبلیغ کیتی ہے نو پیغمبر رو کے آندا ہے نمازاں بھی نہیں پڑھنا ہے روندا بھی رب دے اگے نہیں ہے دیاں دا حق بھی کھانا ہے تب بھی رب اگے نہیں رونا ہے اور بہنا دا حق بھی کھانا ہے تب بھی نہیں رونا ہے سود بھی کھانا ہے تب بھی نہیں رونا ہے اللہ اکبر تے نبی رو کے آندا ہے و اللہ تغفر لی و اللہ مستثنا ہے نبی منت کردا ہے و اللہ تغفر لی و تر
اللہ اپنے نون و معاف نہ کیتی ہوئی او مانگ لیا کر معافی نور رب گروے تے تو لوکاں گروے نور رب دا نبی رب گروے تے تو قبراں تے جا کے روے نور رب دا رب نو اپیل کرے تے تو لوکاں دے منتاں کردا وتے آندا وا الا تغفر لی و ترحمنی اللہ تو رحم نہ کیتا اللہ تو میرے تے ترس نہ کیتا اللہ تو منو معاف نہ کیتا اکم من الحاضرین اے سن ربا میں گاٹا کھا جاواں گا او نو آندے تو معاف نہ کیتا میں نقصان کھا جاواں گا او تیرا میرا باپ کہندا ہے ربا تو معاف نہ کیتا میں نقصان کھا جاواں گا اللہ بڑا قدردان ہے معاف بھی کردا ہے تے قدراں تے مُلاں وی پا دیندا ہے رب دا قرآن آخری بات تے اجازت چاہنا معافی منگنا کوئی طنز منگنی رب کولو ہے منگنی کلے کولو پتر منگنے کنا کولو ہر دکھ سکھ اپنے رب دے سامنے رکھیا کرو مالک کے ساڈا او خالی کے اونے سانو دھندی تے بھیجی ہے اونے راجن پر سانو پیدا کر کے بھیجی ہے اونو سوال کیتا کر رب دے سامنے رونا کر اور کسے سامنے رونا کسے دے سامنے گردن جھکا کے مصافہ کرنا نہیں اے رب نے سب کچھ بنایا ہے اے چکے تے اپنے رب دے سامنے چکے معافی منگنا کوئی تانا السلسلہ تو صحیح دے اندر حدیث موجود ہے صحیح سند دے نال موجود ہے آخری بات کراں تے اجازت چاہواں اے تا نبی آدم ہے نا اے تا نبی نو ہے اے نبی دا امام ہے خطیبا دا امام ہے پوری کائنات دا سردار ہے نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نو معافی نال بڑا پیار اللہ کل ہر وقت معافیاں منگدا رہنا معافی رب کل منگنی سکھ اے رنگ تے ڈنگ سکھ اگر دکھی ہے تے رب تیرا دکھ دور کر دے گا آدھی صرف معافی ہوئے چل دیا پھر دیا رب غفر لی رب غفر لی ورحمنی رب غفر لی ورحمنی سبحان اللہ وبحمدہ اللہم اغفر لی اللہم اغفر لی اے رب دے سامنے رونا سکھ لے اللہ گھر وچ وی برکتاں کر دے گا اللہ خیر ہی خیر کر دے گا تیریاں نمازاں بھی سونی رب بنا دے گا تیریاں دیاں تے پتراں نو تیری اکھاں دی ٹھنڈک بنا دے گا پر رب کے رونا سکھلا جے تا جٹن سکھ لے تے سبحان اللہ پھر کیا بات ہے مولویاں کولوں تعویذ لینا انا کاری صاحب چینی دم کر دے بیوی نا فرمان ہو گئی ہے میری چینی دم کیتی کی کرے گی جب تک اپنے گناہوں تے تو نہیں روے گا میرا ایمان گناہوں تے رونا شروع کر دے بیوی تیری فرما بردار ہو جائے گی پتر تیرے فرما بردار ہو جان گے صحابی بیان کردا ہے حتیٰ کہ نبی پاک دی زندگی ساری ہر گناہ کو پاک تے صاف رب نے مقدس تے مطہر بنائی ہے اللہ نے خود بیان فرمایا اللہ فرما دے نے سورۃ الفتح چبیاں پارائی اے کیڑا نبی ہے کیڑیاں شانہ والا نبی ہے اللہ پاک اس نبی دی زندگی دے بارے نبی دی زندگی دی پاکی دے بارے بیان کردے نے لے جا قرآن سننا چاہتے ہو سنو رب دا قرآن لے جاو پھر لک اللہ ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما غور کریے اس اعلان تے مالک اعلان فرما رہے میں اے سونیا جدو دا تو پیدا ہویا ہے اس ٹائم تو لے کے زندگی دے آخری سانس تک رب نے ہر غلطی کل تینو پاک پیدا کیتا ہے اے میرے سونیا نبوت تو پہلی زندگی بھی تیری پاک ہی پاک ہے بعد اندر بھی صاف ہی صاف ہے اے اللہ فرما رہے
کرنے انی زندگی پاک ہون دے باوجود نبی پاک ایک محفل اندر جمع بیٹھے نے صحابہ بھی بیٹھے نے صحابی بیان کردا تے نبی پاک اکھاں وچ آنسو بہا کے نبوت والی زبان دے اندرو تے بار بار کی پڑھدے نے حتا گناہ کوئی اس دے باوجود وی پتہ ہے نا رب ایویں راضی ہوندا ہے معافی منگیے یارو رب راضی ہوندا ہے اپنے رب نو راضی کیتا کر دن وی راضی رکھیا کر رات وی راضی رکھیا کر صبح وی راضی رکھیا کر شامی وی راضی رکھیا کر مرے گا رب جنت نو عطا کر دے گا تیری زندگی گناہاں کولو پاک ہو جائے گی آقا کنات نا نبوت والی زبان دے اندر رب غفر لی ایک مرتبہ نہیں یارو نبی پاک پھر پڑھ دینے رب غفر لی دس مرتبہ نہیں بیس مرتبہ نہیں پنجان نبی مرتبہ نہیں حدیث در رابی بیان کر دے نبی پاک سو مرتبہ ایک مجلس دے اندر آنسو بہا کے اللہ پاک دے سامنے اپیل کر دینے اور بڑیا رب نو منایا کر اور نوجوان اللہ پاک نل سنا کرم دی کوشش کیتا کر نبی پاک سو مرتبہ رب کے رو کے آنسو بہا کے ترلا کر کے آندن رب غفر لی رب غفر لی وتب علی انک انت التواب الغفور اب ترجمہ کی بنتا ہے اے اللہ میں محمد کریم نو معاف کر دے گناہ کوئی نہیں ہے غلطی بھی کوئی نہیں ہے اے اللہ میں نو معاف کر دے میں محمد پاک نو معاف کر دے تے تو تے میں کونا بس معافی منگیا کر گلے چھڑ دے غیبتاں چھڑ دے سود کھانا چھڑ دے اور چل دیا پھر دیا اپنی زبان تے رکھیا کر رب غفر لی وتب علی میں اپیل کر اللہ میں محمد اسماعیل نو معاف کر دے بابا جی تسی آکھیا کرو رب غفر لی وتب علی اللہ دی چاچا عبداللہ نو معاف کر دینا پہلا اپنا اپنا نام لے کے ہر وقت چل دیا پھر دیا اور جڈا بھی دکھی ہے رب کولو معافی منگنی سکھ لے رب دکھ بھی دور کر دے گا گناہ معاف کر کے جنت بھی عطا کر دے گا اللہ سے میں دعا کرتا ہوں جو سنے سنایا ہے اللہ عمل کی توفیق عطا فرمائے جاری اللہ اکبر ساتھیاں نے اور اپیل کر دیتی ہے آپ اللہ واسطے قبول کر لیے دعا کرو اللہ بیان کرنا قبول فرمائے اپیل کی کر رہے ہیں رسے رب نو منام دا طریقہ سیکھو رب دے قرآن دے اندرو اگر دکان ٹھپے معافی منگیا کر او بابے تیرے کل پتر نہیں ہے اپنے گناہوں تے معافی منگنی شروع کر دے اللہ پتر عطا کر دے گا اگر دھی نہیں ہے اللہ کل گناہوں تے رونا شروع کر دے اور کچھ بھی نہ منگ استغفار دی برکت نل رب بھی راضی ہوندا ہے اللہ پتر بھی دیندا ہے اللہ رزق بھی دیندا ہے اللہ عزت بھی دیندا ہے شان بھی دیندا ہے نا اللہ اکبر اے تا آمنا دلال نے اگے لگا ایک ہور رب دا نبی آخری بات نا اے اللہ دا نبی اپنی قوم دے نال ناراض ہو کے نکل پے آئے ستارواں پارا ہے نا دا دریا تراس کرن لگیا ہے یارو نا بیڑے وچ بیٹھا ہے نا قصہ مختصر مچھلی دے پیٹ دے اندر آ گیا ہے نا اندھیرا مچھی دے پیٹ دا یارو پانی دے اندھیرے میں مچھی نیچے لے گئی رب دے نبی یونس علیہ الصلوۃ والسلام نو نبی نیچے چلا گیا تے مچھی دے پیٹ دے وچ نبی رو رہا نبی رو رہے آئے تینوں رونا کیوں نہیں آندا نبی اللہ دے سامنے رو رہے آئے ایڈا ہی پتھر دل ہو گیا ہے ایڈا ہی رب نو سے رب نو ناراض کر لے آئی اذان سن کے اللہ دے کربلا کے رونا نہیں آندا آئی سجدے اندر رونا نہیں آندا آئی تشہد دے اندر تینوں رونا نہیں آندا ایڈا ہی سخت ہو گیا ہے رب دا نبی آئی تے مچھی دے پیڑ دے اندر رو رہے آئی
گندرائی گندرائی تے نبی روکے اندر فنادا فی الظلماتی فنادا فی الظلماتی ارنیا کر نبی روندے رب دے سامنے فنادا اج موقع ہی اج موقع ہی مر گئے تے موقع نہیں ملنا فنادا فی الظلماتی اللہ الہ الا انت سبحانك انی كنت من الظالمين اندھیرے نے مچھی دے پیڑ دے نبیان دا اللہ اندھیریاں دے وچ کھابو آ گیا مچھی دے پیٹ اندر پانی اندر اللہ میں کھابو آ گیا اللہ میں اپنی جان تے ظلم کیتا ہے آواز آئی ہے میں یونس ان کی پروگرام ہے تے کی جانا ہے اد اللہ میں اپیل کرنا اور رب دے سامنے اپیل کیتا کر نبی اپیل کر رہا ہے اللہ میں منت کرنا ترلا کرنا میرے اوپر راضی ہو جا مینوں معاف کر دے تے نبی ترلا کر کے کی آندا ہے اللہ الہ الا انت اللہ تو میرا الہ ہے اللہ تو میرا داتا ہے اللہ تو میرا مشکل کشا ہے اللہ تو منو دکھ تو نجات دینے والا ہے اللہ مینوں اس دکھ تو نجات دے دے میں تو گناہ ہو گیا میں اپنی جان تے ظلم کر لیا ہے اللہ تیرے تو علاوہ کوئی نجات دینے والا نہیں ہے اور راجن پوریاں میرے بزرگاں تے جماعتیاں میرے بیٹے تے ساتھیاں رب دے قرآن تے غور کری اللہ پاک نے اپنے دکھی نبی دی اپیل قبول کر لئیے اپنے پریشان نبی دا دکھ سن کے اپیل قبول کر لئیے جواب آ گیا فاستجبنا له اللہ نے فوراً جواب دے دیتا ہے نا واہ سنے اللہ اللہ معافی کر دائی تے مولوی پا دیں دا اللہ معافی کر دائی تے قدرہ بھی پا دیں دائی تو تے میں دورا رب تا دن رات تے نو میں نو صد مار دائی نا اللہ نے دعا قبول کی تی فاستجبنا لہو ونجینا من الغم اللہ پاک نے مچھلی نو حکم دیتا ہے اے مچھلی ہے میرے دکھی بندے نو تھلو چک لے جا پانی دے دریا دے کنا کدو دی بیل ہے تفسیر اندر میں پڑھے آئے کدو دی والے یارو کدو دے والدے نال عدب دے نال رکھ دے اے تیرے کل امانت ہے میرے دکھی نبی نو میرے پریشان نبی دی دعا میں قبول کر لئیے یارو مچھی ہوتے آگے رب دے نبی نو عدب تے پروٹوکول دے نال اس جگہ تے رکھ دیتا ہے اگے رب دی آواز تے غور کری اللہ پاک آگے ہے اور دیندے رہنے والے ہو اے نہیں میں نو یونس صد مارے انہوں میں نجات دینا میں نو آدم صد مارے میں انہوں نجات دینا میں نو میرا نو نبی صد مارے انہوں میں نجات دینا میرا نبی داود میں نو صد مارے انہوں میں نجات دینا میرا نبی سلیمان میں نو صد مارے انہوں نے پریشانیاں میں دور کرنا رب دا فیصلہ سن لے اگی الفاظ کینے اللہ فرمان دینے وَقَذَالِكَا وَقَذَالِكَا دھندی والیا وَقَذَالِكَا دھندی دے مسلمانا وَقَذَالِكَا نُنزل مؤمنین اللہ فرمان دینے قیامت دے دن تک جب تک میرے مومن بندے گناہ کر دے رہنگے دکھی ہونگے پریشان ہونگے میں نو صد مار دے رہنگے میں اونا دے گناہ بھی معاف کر دیاں گا دکھا تو نجات دے کے میں اونا دے مل بھی پا دیاں قیامت تک
اللہ کل میں دعا کرنا جو سنے سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے زور دی نماز دے ٹائم کافی اگے جا رہے ہیں نماز وقت تے جو پڑھی جائے اللہ پاک نو بڑی قبول ہے اللہ کل میں دعا کرنا کمی کوتاہی معاف فرمائے اللہ آنا قبول فرمائے وما علینا الا البلاغ